10 रुपये تے आ रहे نظر جڑے میں کر کے بنائے نے تے سامنے کر دیتے نے. یہ 10 روپے تے نظر آ رہے نے لیکن پتہ نہیں لگ رہا بھئی یہ آئے کیویں. جدوں کوئی فیل ہوتا ہے یا تو سمجھ آتا ہے یا نہیں ہوتا. جڑا نہیں ہوتے اودیاں 4 قسماں نے. یا تو ہوئے گی اللہ دی قدرت جڑی بندے دے عقل تے شعور وچ نہیں ہوندی. دوسرا جڑا عقل تے شعور وچ نہ آوے کم نظر ہویا آوے کم بھی نظر آوے بندہ ویکھے بھی سارا کچھ سامنے ہو رہا ہے لیکن وہ سمجھ نہ آوے انہوں آکھیں گے اے جی دوسری قسم ہے معجزہ. کوئی کام ہو جاوے اللہ دا بندہ کر دے وے تے او عقل تے شعور وچ نہ آوے تیسری قسم ہے کرامت. چوتھی قسم ہے کم ہویا نظر آوے لیکن وہ کم سمجھ نہ آوے بھئی ہویا کیویں. اور چوتھی قسم ہے جادو. بات نو تسی بڑی محبت نال سماعت کرنا ہے اور بڑی محبت والی بات ہے. بھائی جدو کوئی کام ہوئے تے یا تے وہ سمجھ آندا ہے جڑا سمجھ آ گیا تے پھر آ گیا نا. جڑا سمجھ نہیں آیا کام اودیاں 4 قسمیں قدرت معجزہ کرامت اور جادو. اور میں 4 گلاں کر کے اپنی گفتگو نو مکمل کرنا ہے تاکہ گل مزید آسانی نال سمجھ آ جائے. محبت نال ایک بار آکھو سبحان اللہ. پہلی مثال سماعت کرو. بھئی میری گفتگو دا موضوع ہے کہ ہر چیز دا ذکر ہی اللہ دا ذکر ہے. ہر چیز دا ذکر ہی اللہ دا ذکر ہے. آسمان وال ویکھیا نا صبح صبح اٹھیا تے بندہ آسمان وال ویکھا ویکھ کے کوئی بندہ آکھے بھائی میں ریسرچ کرنا چاہنا بھی اینا بڑا آسمان ہے اور میں علماء کو سنے ہے بھی جنی زمین تے آسمان دے درمیان خلائے انی آسمان دی موٹائی ہے تے آسمان نہ کوئی پیلر ہے نہ کوئی سہارا ہے. ہن بندہ ایتھے اپنی عقل دے گھوڑے دوڑاوے یا کہ میں ریسرچ کرنا چاہنا بھئی اے کھڑا کیویں ہے تے او کسی کتاب وچوں ریسرچ نہیں کر سکدا. جے مومن ہے نا تے اوندا یہ عقیدہ ہے بھائی کائنات وچ اپنی عقل دے گھوڑے نہ دوڑا. اے جڑا آسمان کھڑوتا ہے اے ایویں نہیں کھڑوتا. جڑی یہ گل سمجھ نہیں آ رہی اینو ہی تے قدرت آندے نے. سبحان اللہ. اے جڑا آسمان تیری عقل تے شعور وچ نہیں آ رہا نا اے اس علم دی پہلی قسم ہے جڑی ساڈے عقل وچ نہیں آ رہی. مومن اس گل تے گل ختم کر دیندا ہے. ایتھے اپنی عقل تے گھوڑے دوڑان دی لوڑ کوئی نہیں. اے اللہ دی قدرت نال کھڑا. دوسری مثال سماعت کرو. جیڑا کم ہوئے میں گل ہے آخر تے دسنی تسی اس گل یاد رکھنا ہے بھئی آخر تے گل میں یہ دسنی ہے چاہے زمین کا ذکر کرو چاہے آسمان کا ذکر کرو کائنات میں کسی چیز کا ذکر کرو حقیقت میں جو رب کا ہی ذکر ہوتا ہے. اس لیے خالق کے کائنات نے فرمایا الحمدللہ ساری تعریفاں میرے واسطے ہی ہیں. دوسری مثال سماعت کرو. مصطفیٰ کریم علیہ السلام ایک وادی مکہ دی وادی وچ تشریف فرمانے تے جبریل امین آئے آ کے رب دا سلام پیش کیتا تے عرض کیتا سونیا او مالک تینوں سلام کہندا ہے تو اپنی امت دے بارے تسی بڑے پریشان ہو رہے ہو تے رب دی بارگاہ وچ رو رو کے دعاواں کر رہے ہو. رب نے سلام بھیجا ہے تے نال حکم بھیجا ہے سونیا اپنی امت دے غم وچ پریشان نہ ہو. اسی تیری امت کو انج نہیں انج حساب نہیں لینا جنہیں دوسری امتوں کو لینا ہے. دوسری امتوں پہلی امتوں جدوں کوئی گناہ کر دیاں تو انہوں دی گناہ متھے تے لکھ دیتا جاتا. انہوں دی دروازے دی چوکھٹ تے گناہ لکھ دیتا جاتا. جے زیادہ گناہاں وچ غرق ہو جاندے کسی دی شکل تبدیل ہو جاندی. جے کھانا کھان لگ دے تے کھانا روٹی لقمہ توڑ کے منہ ول کر دے تے وہ روٹی دا لقمہ گوشت دا لوتڑا بن جاتا. پانی پینے لگ دے تے وہ پیپ تے ریشہ بن جاتا. رب نے فرمایا سونیا محبوبہ اسی تیری امت کو انج حساب نہیں لواں گے. اے جے جے بھی کام کرتے رہن گے انہاں دے گناہاں تے میں پردہ پائی رکھاں گا. آخر والے دن قیامت والے دن حساب نہیں لواں گا. اور میرے استاد محترم اس گل تے مثال دیتا کرتے سن علامہ اللہ یار اشرفی رحمت اللہ تعالی علیہ. فرمایا بیٹا جدو پتر رات نو لیٹ آوے نا
تے باپ ہوں انتظار وچ ہے میرا پتر کس ویل آئے گا تے میں دے کول پوچھاں گا بھئی انی رات ہو گئی کتھے گزاری ہے تے جدوں پتر آیا نا گھر جے باپ دا دل نرم ہو گیا نا تے باپ نے کہنا پترا سو جا میں تیرے کول صبح پوچھدا پترا سو جا میں تیرے کول صبح پوچھدا جے انہوں زیادہ ہی کامڑ ہوئی نے اوندے ہی انہوں پکڑ کے دو چار لا دینی تے انہیں آکھ دیتا بھئی پترا ہن جا سو تے میں تینوں صبح پوچھدا صبح اپنے کاروبار وچ لگ گیا کام وچ لگ گیا بس تلافی معافی تلافی ہو گئی سونیا اسی تیری امت کولوں انج نہیں حساب لینا آخر والے دن قیامت والے دن حساب لے لینا ہے سونے مصطفیٰ نے فرمایا صحابہ جدوں قیامت دا دن آنا ہے میں رب دی بارگاہ وچ سجدہ کر دینا ہے رب فرماوے گا سونیا سر سجدے اٹھا کی منگنا چاہنا ہے آج منگ تیری ہر دعا نو تیری ہر آرزو نو پورا کیتا جائے گا مصطفیٰ نے فرمایا صحابہ میں ادوں تک سر سجدے اٹھانا ہی نہیں جدوں تک میری ساری امت دی بخشش دا پروانہ نہ مل جائے فرمایا سونیا رب فرماتا ہے سونیا اسی تیری امت دا حساب آخر والے دن لواں گے مصطفیٰ نے فرمایا میری جبریل امین میری خواہش ہے یا اللہ میری امت نو بغیر حساب کتاب تو بخشش کا پروانہ دے دے سونے مصطفیٰ کریم علیہ السلام نے وادی تو چلنے نے غار دے وچ آ گئے نے غار دے وچ ایک دن گزر گیا سجدہ کیتا طویل سجدہ کیتا رب دی بارگاہ وچ رو رو کے دعاواں کر دے نے سونے ربا میری امت بڑی گناہگار ہے سونی میری امت دی بخشش فرما میری امت دی بخشش فرما ایک دن گزر گیا صحابہ پریشان ہو گئے دوسرا دن گزر گیا صحابہ اور زیادہ پریشان ہو گئے جب تیسرا دن گزرے آئے صدیق اکبر آئے نے آگے مصطفیٰ دے پیچھے پیچھے خوشبو سنگدے خوشبو سنگدے آئے نے جب خوشبو ختم ہو گئی واپس گئے نے ایک بکریاں چران والا جاڑی ملے آئے پوچھیا ہو بکریاں چران والے میرے مصطفیٰ دی ایتھوں تک خوشبو آندی ہے یہ تو خوشبو ختم ہو جاتی ہے تو کتے میرے مصطفیٰ نو نہیں دیکھیا او عرض کرنے لگا میں دیہات وچ رہن والا میں بدو میں مصطفیٰ نو نہیں دیکھیا نہ میں تیرے نبی نو جاننا ہاں میں یہ گل ضرور جاننا 3 دن ہو گئے نے جدوں میں بکریاں گھروں کڈنا وا نہ بکریاں چلدیاں نے نہ کچھ کھاندیاں نے نہ کچھ پیندیاں نے ایک غار اس غار تے جا کے بیٹھ جاندیاں نے نالے زارو قطار روندیاں نے جدوں چارہ کھاندیاں سن دودھ تھوڑا دیندیاں سن ہن چارہ کھاندیاں بھی نہیں نے دودھ پہلے نالوں بھی زیادہ دیندیاں نے مصطفیٰ دے یار نے فرمایا بکریاں چران والے تینوں پتہ نہیں یہی تے میرے محبوب دی نشانی ہے فرمایا او غار 10 غار کیڑی ہے او بندے نے ہاتھ پکڑے جتے بکریاں بیٹھیاں نے غار ول تکی جا رہیاں نے روندیاں تے کرلاندیاں نے اکھاں وچوں نیر بہاندیاں نے غار ول ویکھی جا رہیاں نے اس بجاڑی نے ہاتھ سیدنا صدیق اکبر دا پکڑیا تے جا کے اوتے کھڑا کر دتا کہنے لگا میں نہیں ویکھیا اندر کون ہے اندروں رون دی آواز آ رہی ہے نالے مصطفیٰ فرما رہے نے سونیا رب حبلی امتی رب حبلی امتی کسی محبت والے نے اس بات کا بڑا نقشہ محبت نال کھچے آئے سیدنا صدیق اکبر نے اس بندے کا ہاتھ پکڑ کے فرمایا آ پھر تو تے حالے میرا محبوب ویکھیا ہی نہیں جے ویکھ لیندا تے پھر انج نہ کہندا بھئی میں نہیں ویکھیا شاعر نے بڑی خوبصورت بات لکھی ہے اگے سرکار نے سجدے وچ تے زلف عنبرین چہرہ مبارک تے لٹکی ہوئی ہے تے جدوں سونے مصطفیٰ نے انج کر کے سر اتے اٹھایا نا تے انج جدوں چہرے تو زلف پیچھے ہٹی ہے نا انج جویں 14ویں دا چن ہوے تے آسمان بادلاں نال بھریا ہوے تے 14ویں دا چن تھوڑا جیا آسمان تو چن تو انج سائڈ تے بدل ہوے ساری گھٹا
رنگا بدلن دی چھائی ہوئے تے تھوڑا جیا سراخ ہوئے درمیان میں کیونکہ جیوے وہ چاند سونا لگتا ہے نا فرمایا انجی دو ظلفہ تو چہرے تو ظلفہ ہٹیانے نہ تے انجی منظر اٹھی آگ سبحان اللہ تو سیدنا صدیق اکبر نے اس بندے دا ہاتھ پکڑ کے محبت والے نے کہا صدیق اکبر نے آکھیا گا تو وجہ میرا محبوب زیادہ دے رہی ہیں نا تے تیری گل سمجھ نہیں آ رہی انہوں تے معجزہ کہتے ہیں اٹھی آکھیا جیڑی گل عقل تے شعور وچ نہ ہوے اس گل دا اس کام دی نسبت رب دی ول ہوے رب ول ہوے انہوں آکھاں گے اس تے عقل دے گھوڑے دوڑان دی لوڑ کوئی نہیں کہ رب دی قدرت ہے جی اللہ دا نبی کوئی کام کر دے وے تے او کام سمجھ نہ آوے عقل تے شعور وچ نہ آوے انہوں تے معجزہ کہتے ہیں اٹھی آکھ سبحان اللہ حدیث پاک بخاری شریف دی حدیث پاک سن کہ جیڑا کام سمجھ نہ آوے تے اللہ دا نبی کر دے وے انہوں آکھاں گے موجزہ ہے تھی عقل دے گھوڑے نہ دوڑا ایتھے بس گل ختم کر دے بھئی اے جیڑا کام ہویا ہے اے اللہ دے نبی نے موجزہ عطا کیتا ہے مصطفیٰ کریم علیہ السلام کسی جنگ تو واپس آ رہے ہیں شام دا وقت قریب ہو گیا سونے مصطفیٰ نے فرمایا صحابہ انج کرو پڑاؤ پا دیو خیمے لگا دیو پہاڑی علاقہ ہے شام دا وقت ہو گیا ایتھے رات بسا کرنے صبح اگے چلا گئے پڑاؤ پا دیتا گیا خیمے لگ گئے مصطفیٰ کریم نے فرمایا صحابہ کھان پین دا انتظام کرو تھوڑی دیر تو بعد مولا کائنات سرکار دی بارگاہ وچ حاضر ہوئے آقا پانی ختم ہو چکا ہے پانی دا نام و نشان کوئی نہیں ساڑھے کلو مشکاں مشکیزے سارا پانی ختم ہو گیا تھے آقا اور انتظام کی ہوئے گا سونے مصطفیٰ مسکرائے کہ فرمایا دی انج کرا جڑا سامنے پہاڑ ہے نا اور جڑا کالے رنگ دا سامنے بہت بڑا پہاڑ ہے اس پہاڑ دی پرلی طرف نا ایک اٹھ آ رہے ہیں گل نو بڑی محبت نال سماعت کرنا کئی بندیاں نے کتاباں لکھ چھڑیاں نعوذ باللہ کے سرکار نبیوں نو دیوار دے پیچھے دا علم نے سونے مصطفیٰ نے فرمایا علی آ جڑا پہاڑ ہے دیوار تے پہاڑ وچ بڑا فرق ہے تیری دیوار کتھے رہ گئے سونے مصطفیٰ نے فرمایا علی اس پہاڑ دی پرلی طرف نا ایک اٹھ آ رہی ہے تے اس اٹھ تے دو مشکاں لگی ہوئی ہیں اس اٹھ تے جڑا سوار ہے او غلام ہے تے کالے رنگ دا غلام ہے انہوں میرے کول بلا کے سبحان اللہ مولا علی اٹھ یا گھوڑا اینا بڑا پہاڑ ہے اٹھ یا گھوڑے تے سوار ہوئے تے اس پہاڑ نو عبور کیتا یعنی کہ پہاڑ دی پرلی طرف جان واسطے اٹھ یا گھوڑے تے سوار ہوئے اینا بڑا پہاڑ ہے
تے جا کے رستے تے کھڑے ہو گئے. جدوں آیا نا قریب تے مولا کائنات نے فرمایا بیان والے پہلے تے مینوں اے دسنا تیری مشکاں وچ پانی ہے نا؟ عرض کرنے لگا ہاں حضور پانی ہے. فرمایا مینوں مصطفیٰ نے پہلے ہی دس دیتا ہے کہ تیری مشکاں وچ پانی ہی ہے. مولا کائنات نے جدوں قریب آیا نا تے وہ مسکرا پیا. مسکرایا تے مولا کائنات نے انہوں جدو روکیا اندے نال گل کیتی بھئی تینوں میرے آقا بلا رہے ہیں سانو پانی دی ضرورت ہے. تے مصطفیٰ نے فرمایا تے میں تینوں لین واسطے آیا. وہ بندہ رون لگ پیا. پہلے ہسیا مسکرایا تے جدو مولا کائنات نے گل کیتی تے وہ رون لگ پیا. پوچھیا بھئی تیرے ہسن تے رون دی وجہ کی ہے؟ لے تے میں تینوں جانا ہے. اے نہ کہیں بھی میں جانا نہیں. لے تے میں تینوں جانا ہے کیونکہ مینوں کائنات شیر خدا کہندی ہے. اچھی آگ سبحان اللہ. مینوں کائنات شیر خدا کہندی ہے تے میں تینوں لے تے جانا ہے لیکن رون تے ہسن دی وجہ دس. آخر حضور میں ہسیا تے تاں جدوں میں تانوں ویکھیا نا زندگی ہو گئی. اے او جیا سونا بندہ نہیں ویکھیا. ہائے ہائے اچھی آگ سبحان اللہ. آخر حضور مینوں زندگی ہو گئی. مینوں اتنے سال ہو گئے میں اپنی زندگی وچ ہو جا سونا بندہ نہیں ویکھیا. میں ہو جا بندہ سونا نہیں ویکھیا. اس واسطے میں مسکرایا. جدو تسی گل کیتی ہے میں رون لگ پیا. آخر رونیاں کیوں ہے؟ آخر جس آقا دا میں غلام ہاں او آقا میرے تے بڑے ظلم و ستم کردا ہے. او مینوں ماردا ہے. میں کالے رنگ دا غلام ہاں. میرے آقا دے کئی غلام نے سونے رنگ دے غلام نے. کوئی عربی ہے کوئی مصری ہے. میں حبشے وچوں آیا. میرا رنگ بھی کالا ہے میرے ہونٹ بھی وڈے نے. لیکن جدوں میرے کولوں کوئی غلطی ہو جاتی ہے میرا مالک مینوں ماردا بڑا ہے. تے میں تیرے نال جانا وا. میں لیٹ ہو جانا ہے. میں پانی نہیں دینا. جدوں میں اپنے آقا کولوں جاواں گا میرا آقا مینوں مارے گا. میں نہیں جانا. مولا کائنات نے فرمایا تینوں میرے آقا پہ بلاندے نے میں تینوں لے کے جانا. او کہنے لگا حضور مینوں معاف کر دیو میں نہیں جانا. مولا کائنات نے اندے اٹھتی مہار پکڑی اگے لایا مصطفیٰ دی بارگاہ وچ پیش کیتا. جدوں مصطفیٰ دے چہرے نوں ویکھیا ہے جنیاں قسماں رب اٹھاوے. خالق کائنات قرآن پاک وچ فرماوے والضحیٰ. اچھی آگ سبحان اللہ. جدوں حبشی نے چہرہ مصطفیٰ نوں ویکھیا ہے پھر تکدا رہ گیا ہے. مولا کائنات مصطفیٰ نے فرمایا اے پیارے ویر انج کرو نا ایندی مشک دا منہ کھولو. جدوں مشک دا منہ کھولا سرکار نے فرمایا صحابہ جنیاں تھوڑے کولوں مشکاں نے ساری مشکاں لے آؤ. جننے برتن نے سارے برتن لے آؤ. او حبشی غلام پیا ویکھدا ہے مشک ایک ہے کئی مشکاں منوائیاں جا رہی نے. او نہیں سی جاندا اللہ دا نبی. مصطفیٰ نے فرمایا ساری مشکاں لے آؤ. سارے برتن لے آؤ. ساری مشکاں سارے برتن آ گئے. صحابہ اس دی مشک دا منہ کھولو. جدو مشک دا منہ کھولا گیا مصطفیٰ کریم نے ید اللہ والا ہاتھ جنوں خالق کائنات فرماوے ید اللہ فوق ایدیہم. سونیا اے تیرا ہاتھ نہیں ہے تے میں خدا دا ہاتھ ہے. جنہ ہاتھاں نوں خالق اپنے ہاتھ آکھے وہ ید اللہ والا ہاتھ مصطفیٰ نے اٹھایا مشک دے منہ تے رکھیا. فرمایا صحابہ لاؤ ہن ساری مشکاں بھرو. ایک مشک وچوں کئی مشکاں بھریاں کئی برتن بھرے. اٹھاں گھوڑیاں نوں پانی پلایا. صحابہ نے بھی پانی پیتا. جدوں ساری مشکاں بھر گئیاں سارے برتن بھر گئے. مصطفیٰ نے فرمایا علی اس غلام دی مشک دا منہ بند کر دے نالے ایندے کول پچھے سی تیرا پانی کم تے نہیں کیتا. آخر سی تیرا پانی کم تے نہیں کیتا. انہاں کہا حضور پانی تے کم نہیں ہویا لیکن ہن میں جانا نہیں. کچھ حق لے یار سبحان اللہ. آخر حضور ہن میں جانا نہیں. بندہ قاری صاحب کدے بھلے چکے کسی مسجد تے چلا جاوے تے بندے ہاتھ پکڑ کے بال انہاں نوں آندے نبی نوں کلمہ پڑھا دے. آخر جی کلمہ پڑھی جا. ساڈے اے عالم صاحب بڑی دوروں آئے نا تے 4 سال دے چلے تے پھردے نے بیچارے انہاں کول کلمہ پڑھی جا. ہن صحابہ نے کسے نے نہیں آکھا حضور اس بندے نے اس غلام